الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معززین علاقہ، گرامی قدر سامعین، مخاطبین،
اج دی خوبصورت تقریب سعید عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ تعالی علیہم اجمعین اللہ دے اس مقدس گھر وچ انعقاد پذیر ہے۔ تفصیلی گفتگو آمن والے معزز علماء اکرام انشاءاللہ کرے سن۔ خالق کائنات نے جدوں دی ایک انسانیت بنائی ہے، اس وقت تو اللہ نے انبیاء دا سلسلہ شروع فرمایا۔ پنجابی سمجھ آنی پہلے یا اردو چاہتا؟ پنجابی۔ میں چپ تعین کی تھی ایٹھے شاید تساں پنجابی سمجھ دیں۔ میرے تو پہلے اردو حضرات گفتگو کرندے پے، میں سوچیندہ پہ شاید اس علاقے دے لوگ کدیں لکھنؤ تو نہیں لگتے، بلکہ پہلا انسان اللہ نے جڑا بنایا وہ انسان ہے، اول بھی ہے اول اللہ دا نبی بھی ہے۔ یہ سلسلہ چلدا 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 وقت گزرتا آیا، انبیاء کا سلسلہ بھی اللہ نے جاری رکھا۔ اساں ساریاں کا اس گل تے ایمان ہے، او جڑی انبیاء دی مقدس جماعت ہے، اللہ رب العزت کا سب تو زیادہ قرب انبیاء دی جماعت نو حاصل ہے۔ تسی ہاں نہ کر گی سو جی جی جی۔ اس سلسلہ انبیاء وچ پروردگار عالم نے امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم دی ہستی نو سب نالو اعلیٰ اور عرفہ
نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی انبیاء آئے، انہاں انبیاء تے ایمان لاون والے لوگاں نوں انہاں نبیاں دا صحابی آکھیا جاتا۔ لیکن جس طرح پروردگار عالم نے انبیاء کی جماعت وچوں آمنہ دے لال دا انتخاب کیتا، انجے سارے نبیاں دے جماعت صحابہ وچوں اللہ نے میرے نبی دے صحابہ دا انتخاب۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ اختار لی واختار لی صحبتا، من اللہ نے اس جماعت وچوں چنے آئے جویں ایک چون اللہ دیے، فرمایا بس میرے واسطے سنگیاں دا انتخاب، دوستاں دا انتخاب، یاراں دا انتخاب، میرے نال رمن آلیاں دا انتخاب، میرے نال دین دے کم وچ معاونت کرن آلیاں دا انتخاب، میرے مریداں دا انتخاب، میرے واسطے میری صحبت و سنگت وچ رمن آلیاں دا انتخاب بھی میرے رب کیتا۔ اے مقدس ترین جماعت، اے اس امت دی محسن جماعت ہے۔ مسلمانوں اج ساڈے کول 30 سپاریاں دا قرآن ہے، تے اے قرآن ساڈے تک صحابہ دے ذریعے آیا۔ اج تساں تے میں اللہ دے فضل دے نال موحداں، توحید پرستاں، اللہ دی توحید نو منن آلیاں، تے توحید دا مسئلہ ساڈے تک کیڑی جماعت پہنچایا؟ کیڑی جماعت نے پہنچایا؟ نماز ساڈے تک پہنچی، روزہ پہنچیا، حج پہنچیا، زکات پہنچی، صدقے پہنچنے، اخلاق پہنچنے، قرآن پہنچا ہے، توحید پہنچی ہے، اسلام پہنچا ہے، ارکان اسلام ساڈے تک پہنچنے۔ اے پہنچاون والی کیڑی جماعت ہے؟ او ساڈی محسن ترین جماعت ہے۔ تے مت حلالی بندیاں دا کم ہوندا ہے، حل جزاء الاحسان الا الاحسان۔ محسناں نوں بندہ یاد رکھیندا، انہاں دے تذکرے بندہ خیر نال کریندا۔ یقین کرو او جڑی جماعت ہے اللہ دی منتخب کردہ جماعت ہے۔ قرآن دی بولی دے اندر، قرآن دی بولی دے اندر اگر اللہ دی زمین تے کسے کو دنیا دے اندر اے گل دسی گئی ہے کہ اے جڑا بندہ ہے سچا تے سچا مومن ہے، تے او جماعت صحابہ دی ہے۔ پیغمبر اے جڑی جماعت اولئک حزب اللہ، اے سنگی تیرے نے، شاگرد تیرے نے میرا پیغمبر، پر اے لشکر تے فوج میری ہے۔ تے فرمایا
جماعت اے سچے تے سچے مومن نے میرے بھائیو رب ذوالجلال دی لارے کتاب انہاں دے بارے چ تذکرے کریں دیے تے بڑی خوبصورتی نال تذکرے کریں دیے اس واسطے آکھیا رہندا ہے صحابہ تاریخی جماعت نہیں صحابہ قرآنی جماعت انہوں نے ڈھونڈنا ہے میرے پیر و مرشد خطیب اسلام حضرت سید عنایت اللہ شاہ بخاری رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہوندے ہیں اے لوگو صحابہ دے معاملے وچ شہد تے ماکھو دی مکھی بنائے گندی مکھی نہ بنائے کیڑی دور دی گل کیتی شاہ رحمت اللہ علیہ شہد دی مکھی بنائے گندی مکھی نہ بنائے شہد دی مکھی بن کے باغاں وچ پھلاں تے اجدی ہے کہندے رہندے ماکھو دی مکھی پھلاں تے بن کے اجدی ہے خوشبو والی چیز تے اجدی ہے پاکیزہ چیزاں تے بن کے اجدی ہے آدھی باغات دے اندر رہندی ہے تے گندی مکھی گندگی تے بن کے اجدی ہے کٹر تے بن کے اجدی ہے گندیاں نالیاں تے بن کے اجدی ہے حضرت شاہ جی رحمت اللہ علیہ فرماتے ہیں شہد دی مکھی بنائے گندی مکھی صحابہ دے معاملے وچ نہیں بننا اوے گندی مکھی بن کے صحابہ نو قبری وچ نہیں دیکھنا ابن خلدون کی لکھا ابن خلدون کے لکھا ہے فلانا کے لکھیندا فلانا کے لکھیندا فلانی تاریخ جاتی ہے فلانی تاریخ جاتی ہے او میرے بھائیو تاریخ ہوندی ہے لفظ کوئی نہ سمجھے تاریخ ہوندی ہے تاریخ کا مطلب نا اندھیر نہیں او بالکل جتھے روشنی کا نشان ہی کوئی تاریخ ہوندی ہے تے تاریخ دیاں بلکیاں تے صحابہ نو نہ بن کے نہ پے دکھائے تاریخ کے آدی پئیے نا اے تاریخ دیاں بلکیاں تے بن کے دیکھنا گندی مکھی نہ بنائے او بن کے اٹھے بیٹھ دیئے شہد دی مکھی بنائے او باغاں وچ رہندی ہے تے تہاں دے صحابہ نو ڈھونڈنا پے بندے انہاں دا کردار کے ہے انہاں دا اندر کے ہو جائی لوگ آتے نا فلانا آیا اقتدار واسطے فلانا آیا ہے حکومت دے واسطے فلانا حص واسطے فلانا حص واسطے آئے فرمایا ایک ککھ نہیں جان دینا لکھن والے او پہ آکھدا ہے جس دی صفت انہو علیم بذات الصدور جس دی صفت انہو یعلم السر واخفی تو اچھی گل کرے تامی کون سنتا ہے جی چھپیاں کرے تامی کون سن گئے ہر ایک دیاں معافوں کا نسباب دوروں تے نزدیکوں سنن والا کون ہے تو پلے پلے کرے اور جنہیں مائی خولا کریم دی پئی اٹھے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائندیاں نے اللہ دے نبی نال او گلاں کریں دی پئی ہے میں بھی اس سے کمرے وچاں میں مائی خولا دی گل نہیں سنی نال کمرے وچ اج کے تے او جس ویلے چھوٹی روندی اللہ دے پیغمبر دے دربار چ اٹھیے اتو جبریل امین آئے آ کے کیا دے لقد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ اندر دیا جانا والا کون ہے کھلے نا گھنو اللہ دا می بس پوچھ لے او جس در اٹھے رہندے ہو
سمجھ گئے ہو میں اگلی گل نہ کرے اتنے بہندے ہو اب مانجا نپی ودے ہوندے ہو پچھو ہلکارے مریندے ہو جی دسو تو صحیح مریندے ہو کہ کوئی مریندے ہو نا اتنے خالی اللہ دا نام اچھا اور کہندا نہیں سارے دے دلوں دے راز جانا والا کون ہے اے تیری تاریخ آکھدی ہے اندروں ہے جائی اے فلاں کم واسطے آیا فلانی غرض واسطے آیا میرا رب آدا وہ میرا عزیز پڑھ رہا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا رب ذوالجلال فرمائے دن تو سونن ویکھ سو کدے سجدیاں وچ نے کدے رکوعاں وچ نے مولا سجدے تے ہور بھی کرے دے فرمایا انہاں دیاں میں اللہ گواہیاں دیندا واں اے جس حال چوں دن کدے کھلوتے کدے بیٹھے کدے رکوع وچ کدے سجدیاں وچ کدے میدان دے اندر کدے مسجد دے نمازی کدے میدان دے غازی اللہ پاک فرمائے انہاں دی ایک ایک ادا دی میں اللہ گواہی دیندا تے گواہی قرآن وچ دیندا یبتغون فضلا من اللہ ورضوانا تے کدی میرا پروردگار فرمیندا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جڑے تیرے نال اٹھک بیٹھک کرن والے نہیں تیری صحبت و سنگت وچ آون والے نہیں میرا پیغمبر اے جڑے کم بھی کریندے نہیں اے صبح بھی میریاں پکاراں کریندے نہیں شام بھی میریاں پکاراں کریندے نہیں اے دکھ دے اندر ہون سکھ دے اندر ہون ضرورت واسطے پکار کریں یا لذت لین واسطے کدی اللہ دا ذکر لذت واسطے ہوندا تساں تے میں کو لذت چاہیے اے لذت واسطے تذکرے کریں یا اپنی ضرورت واسطے اس کی پکاراں کریں رب ذوالجلال فرمائے میں اللہ گواہی دینا جڑا دلاں دے راز جانن والا اے جیڑی حرکت بھی کریں دے نہیں یریدون وجہ انہاں دی ہور غرض کوئی نہیں ہوندی انہاں دی غرض ہوئی یا ہوندی کہ اور راضی تھی اللہ جی اصل مہمان ساتھی تشریف لے آئے میں تو گھرے کا پتہ جس ویلے تشریف ایٹی جب ایک اور عظیم جماعت ہے فرمایا انہوں تلاش کرنا ہوئے نا گندی مکھی بن کے تے تاریخ دیاں ورکیاں وچ نہیں دیکھنا میرے نبی دے یاراں نوں دیکھنا ہوئے تے قرآن دے باغ وچ بن کے میرے پیرو مرشد نے بڑے کام کی گل کیتی ہے یقین کرو اے جڑیاں دنیا دی تاریخاں دے لوگ چاہی پھرتے ہوندے فلانے ہند کیتا فلانے صحابی ہند کیتا مسلمانوں میں گل کرنا چاہتا تساں بھائیاں دے سامنے اور یہ کرن اس واسطے لگا کہ وقت ہے آنا و تسی بھی تھوڑے جائے لوگاں دے نا تاکہ نہ کہ اس کا نا اسلامی جماعت ہے چل یار اس نال ویڈیو پا بھی ہے ٹور پاؤں ہو نا
ہاں جی وقت کے کری جی وقت دنیا نال تمام اننے ہوئے نا جی او کوئی کے آدھا کوئی کے او کٹہرے لاندن عدالت لیندن تے کٹہرے کھڑا کریں دن خود عدالت کی کرسی تے بیٹھ دن ایک کٹہرے میں تے دوسرے کٹہرے میں صحابہ کو کھڑا کریں دن اس ہند کیتا اور اگر کچھ ناراض نہ ہو میں آتا اس دور صحابہ کی جماعت وچوں سیدنا امیر معاویہ خال المؤمنین سارے تو مظلوم صحابہ جس نے بڑے بڑے اہل سنت والجماعت کا اعلان آلے بھی حد صاف کرے ایسا مظلوم صحابہ تو یاد رکھا ہے تاریخ کہہ لکھیاں انہا شوجان کی بھی کوئی نہیں پتا وہ تاریخ بندے لکھے دن کہہ لکھیاں علامہ ابن کثیر لکھی علامہ طبری لکھی ابن خلقان لکھی فلا لکھی اے بندیاں لکھی کہ کہہ ہوری لکھی اے قرآن کہنی کتاب ہے بندیاں دی تحریف جھوٹی اچھی آنکھوں بندیاں دی لکھت غلط اللہ دی لکھت غلط نہیں ہوتی لہذا بہترین اصول اپنے ہاتھ رکھ کے نو تو تاریخ پیش کر تے میں قرآن پیش کریں دا اگر ایک بندہ ہے وہ بندہ آکھدا میں تاریخ نو نہ ملیندا لا میرے کے فتوہ کہ جی تم آکھے میں قرآن نہ منیندا بد بچ ویسے لہذا اے وہ عظیم جماعت ہے کہ میرے رب نو اس جماعت نہ پیار بڑا ہے اللہ نو بڑا پیار ہے اس جماعت جے کر کدی نبی کریم صلی اللہ علیہ وسلم کی کاوڑی چا تھیمن آنا اللہ دا نام میرا پیغمبر انہا آندیاں کاوڑی نہ پیا تھیمے عبس و تولا انجاہ الأعمى وما يدريك لعله يذكر أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو نبی صحابی میرے پیغمبر دا میرے نبی دی مجلس آمدہ پہ آئے او جڑے کفار بیٹھے نے آپ صلی اللہ علیہ وسلم پہلے بھی آدھے ہو دے ان کرو آجی اساں تواڈی مجلس آمنا چاہتے ہیں پر مسئلہ انجے اساں بڑے اونچی برادری دے بندے ہیں ساڈا سٹیٹس بڑا اونچا ہے ساڈی شان بڑی اونچی ہے اساں ملکاں چودھریاں وڈیریاں سردار تے خانہ تے تواڈے کول بیٹھے ہوندے عبداللہ ابن مسعود حضرت سہیل بیٹھے ہوندے غریب صحابہ بیٹھے ہوندے ساڈے سٹیٹس نال اے گل ٹھکدی نہیں اساں بھی اٹھے ون کے پیرواں ایں کرو تساں ساڈی اس ویلے گل تے تواڈی سننا چاہندے ہاں پر ایں کرو اساں وینا اٹھا دتا کرو آپ صلی اللہ علیہ وسلم نے زبان نال آکھا کوئی نہیں زبان نال نہیں آکھیا کہ کوئی پر دل وچ آیا ان تے میرے اپنے دے ہوئے تھوڑی دیر دل وکھرے تھی گئے مت اے سردار بھی خدا دی توحید من لمن اے میری رسالت دا اقرار کر گھنن آپ دے دل وچ آئی فلا اللہ کا نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا آپ نتا ہر ویلے یا جڑا تا دھن سوارے بے اللہ دی توحید من لمن لیکن انہاں آکھیا دل چاہیے اتنے
اللہ علیہ وسلم دے چہرہ مقدس دے اوتے اے جڑیاں سروٹاں ہوندیاں اے اس واسطے تھوڑی جیاں بدل گئیاں چین بچی ہومن لگ پے کی کیڑے کویلے ٹیمے تے آ گیا پیچھے نہیں لگاویا اپنا جیا بچہ دا سمسا ہے کڑے نہ آیا ہو گیا بس ایو جی اپنے دل وچ گل آئیے کہ اتو جبریل آ گئے فرمایا عبس وتولى ان جاءه الاعمى میرے پیغمبر جی بچی ہو گئے دیوڑی چڑھا کے دینے تواڈے متھے دیاں سروٹاں بدلن لگ پیاں نے اس گلوں کے انجاہ الاعمى نابینا آ گیا ہے بلکہ اللہ پاک نے تم بھی فرما دیتی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا کوئی منیندا یا نہیں منیندا ما علیک اللہ یزکا اما من جاءک یسعی وهو یخشی میرے پیغمبر چودھری دے دن تے لگے ونن کو گل سمجھے تے کوئی نہ سمجھیں دے پہ تو سدیاں بات نال ہومنا اے دن تے لگے ونن دن تے لگے ونن پر انہاں دے جڑے اے جماعتی انہاں دے آندیاں جھڑکنا نہیں منہ نہیں موڑنا بلکہ 15ویں سپارے کا اللہ پاک نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تہاڈیاں اکھاں اے مہر دیاں اکھاں نے بس کر گئے اے مہر دیاں اکھان تے رحمت دی نگاہے تے مقدس نگاہے مطہر نگاہے بابرکت نگاہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ان ایٹھے ہومن سبحان اللہ اللہ نو کیڑی محبت ہے صحابہ دی جماعت دے نال فرمایا لا تدعینا عنہم سبحان اللہ جی بچی ہومنا تا گل دور دیا میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم ان ایٹھے ہومن تے کو مکے دا سردار بھی آ ونجینا اپنیاں بہر دیاں نگاہاں انہاں دی چہریاں تو ہٹا کے اس تئیں ویکھن دی اجازت دی سبحان اللہ اے او مقدس جماعت ہے قرآنی جماعت ہے چونکہ وقت دا تقاضا پیچھے مہماناں دی کہ لین اس واسطے میں گل نہ کرنا اللہ پاک آکھیا سنیا قبول و منظور